صدیق دی عظمت یار غار دی عظمت یار غار دا نبی پاک نال پیار محبت الفت اور دل لگیاں چھوٹے سامنے رکھنا پیا عمر بن عاص فرماندے نے میں کیا آقا ایک تے دسو کائنات دے اندر تانوں سب نالوں زیادہ کدے نال پیار ہے کون ہے جڑا تواڈے دل دے نزدیک ہے کون ہے جڑا جناب والا تواڈے قریب تے نزدیک ہے تے حضرت نبی پاک نے فرمایا صدیق دی بیٹی صدیقہ فرمایا مینوں عائشہ نال بڑا پیار ہے مینوں عائشہ نال بڑیاں محبتاں نے اور یاد رکھیا جے میرے آقا نو عمر بن عاص فرماندے نے فرمایا آقا ایسا تو بعد کدے نال پیار دے ایک دسو مرداں چو کدے نال محبت دے تے میرے آقا فرماندے نے مرداں چو پھر مینوں ابو بکر صدیق نال پیار ہے ابو بکر میرا محبوب ہے تے آپ فرماندے نے عمر بن عاص فرماندے نے سونیا ابو بکر تو بعد کیڑا محبوب ہے فرمایا پھر عمر فاروق میرے دل دے قریب ہے عمر بن خطاب میرا پیارا ہے اور لوگوں مردوں بچوں کائنات بچوں حضور دے دل دے قریب صدیق دا کرانا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی بتانے کون صدیق اکبر کون صدیق اکبر میں جڑی گل پیا کردا سا حضرت انس بن مالک بیان کردے نے فرماندے نے میں نبی پاک دے لاگے بیٹھا حضور جاب دیدہ دے ہو گئے جا ہاتھ اٹھا لے تے آسمان والے کو دعاواں پہ کر دے عرش والے خالقا اے میرے ربا اللہ دنیا چ میرا سفر تے حضر دا رفیق صدیق ہے اللہ دکھ تے سکھ دا رفیق صدیق ہے اللہ میرے ہر موقع دا ساتھی میرا ابو بکر ہے عرشاں والیا کل قیامت نو میرا رفیق بنا دے تے آسمان تو وحی آ گئی ہے اللہ فرماندے نے جبریل نو بھیجے ہے فرمایا سونیا غم نہ کرو گھبراؤ نہ او یار وفادار ہوے نا ساتھی وفادار ہوے نا تے بندہ اگے بھی جناب والا دا ساتھ منگدا ہے تے یار ہی بے وفا ہوے سجنی بے وفا ہوے سجنی منہ تے کھڈور ہوے او کڈو پیچھے کڈور ہوے تے سجنا دیاں جناب والا کی کرنے ایسیاں یاریاں تے دوستیاں یاریاں نانا تے اللہ لیلا تے اللہ لئی کریا کر بغل رکھنا تے اللہ لئی دشمنیاں رکھنا تے اللہ لئی محبتاں پانا تے اللہ لئی یاریاں نانا تے اللہ لئی دوستیاں کرنا تے اللہ لئی کریا کر ادھر جناب والا میرے نبی پاک دعاواں کر دے میں دھیان کرنا ذرا غور کر دے ذرا بڑی محبت نال وہ ہے غار کر فیق مزار کر فیق ابو بکر صدیق وہ ہے غار کر فیق مزار کر فیق ابو بکر صدیق وہ ہے غار کر فیق مزار کر فیق ابو بکر صدیق چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق وہ ہے غار کر فیق مزار کر فیق ابو بکر صدیق وہ ہے غار کر فیق مزار کر فیق ابو بکر صدیق حضور پور نور کا وہ اول دیوانہ تھا حضور پور نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ پر
روانہ ایسا مستانہ تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا کون حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کے سامنے مجمع لگایا ہے صحابہ کرام بیٹھے ہوئے نے تو میرے آقا فرمایا جیڑا بندہ اس مجمع دے اندر یار غار بھی بیٹھے نے وفادار اور وفا ختم نے ابو بکر دے صداقت ختم نے ابو بکر دے محبت ختم نے ابو بکر دے الفت ختم نے میرے صدیق دے اے نبی پاک دے کون ہی بیٹھے ہوئے نے تو میرے آقا فرمایا جیڑا بندہ جوڑا اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے دو چیزاں اللہ دے رستے دی اندر دینا ہے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی جنت دے دروازے بابو صدقہ نو آواز ماردا ہوے گا اللہ اللہ جڑا بندہ دو یعنی کہ 2 روپیے 2 کپڑے 2 گھوڑے 2 جناب والا چیزاں اللہ دی راہ دے اندر خرچ جوڑا کردا ہے اللہ لگتا ہے تے مجمع وچوں یار بولیا ہے صدیق بولیا ہے حضرت ابو بکر فرماندے نے آقا اے تے دسونا جڑا نمازی ہے اونوں باب الصلاۃ والا مارے گا جڑا صدقہ کردا خرچ کردا ہے باب صدقہ والا مارے گا کرتا ہے اور بابو دیہات والا مارے گا آقا تے دسونا کیا کوئی ایسا بھی ہے کائنات دے اندر جنوں جنت دے سارے دروازے والا مار دے تے میرے آقا فرماتے نے ہاں پیاریا ابو بکر ہاں ایسا بھی ہے فرمایا کون ہے تے میرے آقا فرماتے نے ابو بکر او اور کوئی نہیں بلکہ میرا پیارا ابو بکر صدیق میرا ابو بکر تھوے جنوں جنت دے 8 دے 8 دروازے آواز مار دے ہون گے او ابو بکر صدیق ایک اور دن بخاری دی روایت سناواں اے نبی پاک دے سامنے صحابہ بیٹھے میرے پیغمبر منبر تے بیٹھ گئے آپ نے اعلان کیتا ہے فرمایا کون ہے جن نے اج روزہ رکھیا ہویا ہے تے میرے نبی دا دیوانہ بولیا آقا میں اج نفلی روزہ رکھیا ہے اللہ اللہ ابو بکر بیٹھ گئے فرمایا کون ہے جن نے اج مسکین نو کھانا کھلایا ہے صدیق اکبر پھر کھڑے ہو گئے آقا میں کھلایا ہے اللہ اللہ پھر بیٹھ گئے فرمایا کون ہے جن نے اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھیا ہے حضرت ابو بکر صدیق پھر کھڑے ہو گئے آپ فرماتے نے آقا میں جنازہ پڑھ کے آیا ہوں فرمایا کون ہے جنہیں کھانا کھلایا مسکین نو کھانا کھلا کے آیا ہوں تے میرے آقا فرماتے نے جدی اندر 4 چیز جمع ہو گیا فرمایا اللہ پاک انہوں سیدھا جنتی بنا دے گا اور جنت دے اندر میں انہوں دنیا دے اندر جنت دیا زمان دا دینا کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام دا پہلا مبلغ اسلام دا پہلا خطیب خدا بڑی محبت لال میرے نبی پاک مکہ مکرمہ میرے آقا دعوتاں دیندے پے لوگ کرتے پے اس وقت 3 تے 8 دی تعداد مسلماناں دی حضرت ابو بکر آئے تے آپ کے آندے آقا اور میرا جی کرتا سی کھول کے ذرا دعوتاں دئیے اگے لوگ کے چھپ کے دعوت دئی دیے کردا سی سرعام نمازاں پڑھیے سرعام دعوتاں دیے میرے آقا فرماندے صدیق ذرا تھوڑے دیر ٹھہر جا اجے جناب عزیز تعداد اندر ذرا تھوڑے ذرا
یار غار کہنے لگے آقا نہیں میرا جی پیا کرتا ہے باہر عالم بکر نے صدار کیتا ہے سارے مسلمان چل پہلے نبی پاک بھی نال نے یار غار بھی نال نے مکے اندر بیت اللہ دے قریب پہنچ گئے جناب والا قبیلے آندے قبیلے جمائے نے ہر جناب مسلمان اپنے اپنے قبیلے چ بہ گیا بہ کے اسلام دی دعوت دین لگ پیا توحید دی دعوت دین لگ پیا ادھر حضرت ابو بکر صدیق نبی پاک انج بیٹھے نے صدیق کھڑے ہو گئے میرے نبی پاک دی اجازت نال ابو بکر صدیق کھڑے ہو گئے تے اسلام دی دعوت پیش کرن لگ پے لا الہ الا اللہ محمد رسول اللہ لوگو اللہ نو الہ مان لو محمد کریم نو رسول مان لو اللہ رسول دے بن جاؤ توحید پرست بن جاؤ تے محمد دے غلام بن جاؤ چھڑ دے لات منات تے عزا اور ادا جناب والا نہ دیا پوجا کرنا پتھراں ڈھیریاں دیا پوجا کرنیاں چھڑ دیو اللہ نو پوجن لگ جاؤ نبی پاک دی اطاعت کرن لگ جاؤ حضرت صدیق اکبر نے جناب تقریر شروع کی دی ایک خطاب شروع کیتا ہے خطاب چلتے پیا تے مکے دے کافر سردار رل کے اگے آ گئے ایک میں یہ اگے آیا انہیں آ کے صدیق اکبر دے جناب والا گریبان کو پکڑ لیا اور مارن لگ پے اور بھی جمع ہو گئے نبی دے یار نو مارا پیندیاں نے پیاں یار مارا کھاندا پیا اسلام دی خاطر توحید دی خاطر نبی پاک دی خاطر مارا پہ کھاندے میں تو تک سیرت دی کتاباں جو پڑھیا حضرت ابو بکر صدیق دے چہرے نو پگار دیتا گیا ہے چہرے تے انہاں تشدد کیتا گیا ہے انہاں ظلم کیتا گیا ہے میرے صدیق اکبر دا چہرہ جناب والا پہچانیا نہیں جا رہا مارا پیندیاں نے پیاں مارا کھاندیاں میرا صدیق بے ہوش ہو گیا لاہوریوں میں تو تک پڑھیا کہ لوگ لگ پے کہ ابو بکر فوت ہو گئے ابو بکر اللہ نو پیارے ہو گئے باہر حال چٹایا گیا ہے میرے صدیق دے قبیلے والے اگے بدے نے ابو بکر نو جناب لوگاں نو پرو کیتا ہے صدیق اکبر نو پکڑیا ہے گھر اندر پہنچایا گیا ہے وقت دے لنگیا ہے صدیق نو ہوش آیا ہے تے ہوش آیا ہے اور زخماں نال چورو چور میرا ابو بکر جسم جناب زخم نہ ہوئے زخمان چورو چورے انہاں دی والدہ سلمہ قریب والدہ نیڑے تے جناب والا ہوش آیا ماں شکر پہ کر دیا جے اسلام نے قبول کیتا ماں نے جناب والا مبکر دی آہ بھلی ہے تے ماں کہندی ہے پتر دس میں تیرے شکر ہے میرے پتر ہوش آ گیا ہے تے صدیق فرماتے نے اماں سب کو پہلا ہے دس میرے مکی میرے آقا میرے محبوب دا کی حال ہے میرے آقا کے حال دے اندر میں میرے آقا نو تے کوئی نقصان نہیں پہنچایا گیا میرے نبی نو تے نہیں کو ڈاکیا گیا میرے نبی پاک ابو بکر نو اپنیاں نہیں ہو پیا پی گئی تینوں مینوں اسی اپنا آرام ملیا بے شک حدیث سنت پر ساڈا آرام نہیں رہنا چاہیے ساڈا سکون نہیں رہنا چاہیے اطاعت تو ابو بکر میں تیری وفات ہو ابو بکر تو جگ دیا محبت مارا ہوش آیا ہے فرماندے نے مینوں میں دسو میرے آقا دا کی حال ہے ایک جناب والا ماں کہنے لگی پتر جی دے خاطر اینیاں نہیں ہوتا پوچھی جانا امی نہیں مینوں ہوتا دس
دسو اوپر جناب والا ام جمیل نامی عورت حال بنظرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی ہے یا انہاں دی بیٹی ہے اللہ اللہ ادھر جناب والا ام جمیل نو بلایا گیا ہے ادھر جناب پوچھا گیا ہے دسے آپ کے نبی پاک بالکل ٹھیک نے ابو بکر فرماندے دسو حضور ہے کیتے نے تے دسیا گیا نبی پاک تشریف فرمانے ابو بکر آتے پھر ہو جاؤ مینو نبی پاک اتنی دیر تک میرے چین نہیں آئے گا جدوں تک میں اپنے محبوب کا چہرہ نہ دیکھ لواں ادھر جناب والا داوی بیان کرتا ہے ایک پاسے کندھا ماں نے دیتا ہے ایک پاسے ام جمیل نے دیتا ہے لے کے چل پے دارے ارقم دے اندر گئے نا تے میرے پیغمبر دیا نگاہاں پئیاں آیا ابو بکر آیا میرے نبی جگہ چھڑ کے اگے بدے نے ابو بکر نو سینے میں لا پیغمبر دیا کھنڈ یار غار مگر بھی ہوئے نبی پاک دینوں دینے سالے ہے ابو بکر دا میرے حضور پاک نے فرمایا ابو بکر چورو چورو پھر ہوئے پھر بھی اتنے چل کے آ گیا مینوں ابو بکر میں تے کیا ہوئے گا آقا آرام کی میرا جدو تک میں تھانوں نہ دیکھ لواں تے جناب والا بہ گئے گل بات ہوندی ہے پئی تے میری آقا فرماندے ابو بکر ہور سنا گلاں چلدیاں اتنے پہنچ گئیاں میرے ابو بکر نے آقا نور اے میری امی ہے میرے نال بڑا پیار کر دیے تے آقا دے گل منو تے میں تواڈے اگے گزارش کرنی چاہتا ہاں پیارے آقا فرمایا دعا تساں کرنی ہے قبول رب نے کر لینی ہے تھوڑیاں رب فوراً من لیندا ابو بکر آخنا کی چلنا ہے حضرت صدیق فرماتے ہیں آقا میری امی دی ہدایت دی دعا کر دیو تے میرے پیغمبر نے فوراً دعا لئی ہاتھ چک لے ایمان ہدایت نصیب کر دے اللہ ہدایت عطا جناب صدیق نے دعا کرانا اجے دعا کرائیے ماں کلمہ پڑھ کے میرے نبی پاک دی مرید نہیں بن گئی ہے اللہ اللہ ماں نے کلمہ پڑھنے مسلمان وقت دیتا ہے یہ میرے صدیق دیاں وفاں نے اور لوگوں اسلام تا پہلا مبلغ تے خطیب حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کون ابو بکر کون پیارا ابو بکر ہے میرے نبی دی زندگی دی اندر جناب والا سب تو پہلے نماز پڑھان والا میرا ابو بکر ہے میرے تاری ہے غسی تاری ہے میرے آقا فرمان میرے پانی لے کے آنا پانی لے آنا گیا ہے میرے نبی پاک غسل کرتے لے ہو چاہتا ہے پھر جناب والا غسیاں تاری ہو جاندیاں نے حضور پاک شدت تے ادھر سارے صحابہ انتظار کر میں دینے پہ حضور قدوں عشاء دی نماز دا وقت پہ لگتا ہے اللہ اللہ قدوں آقا امامت کران تے آقا دی امامت نماز پڑھ لگی ہے میرے پیغمبر بار بار غسل پہ کر دے رہے اللہ اللہ پر بالکل طبیعت سنبھل دی نہیں پئی ہمت نہیں ہو رہی تے میرے آقا فرما دے رہی اے پیاری ایسا جی میرے سرتاج فرمایا جانا اپنے ابو بکر نو کہہ کے لوگوں نماز پڑھا دے اللہ اللہ نماز پڑھا دے حضرت ایسا فرماندیاں نے میرے سرتاج میرے ابو بڑے کمزور نے عمر نو رکھو عمر ڈاڈی طبیعت دا مالک ابو بکر کو تہاڈا خالی مصلی ویکھیا نہیں جانا تسی کلام دی گل پہ کر دیو میرے آقا فرماندے
الناس جان ابو بکر کو کہہ کے نماز پڑھا کسی اور دا حق ہی نہیں میں جو اللہ پیا نماز پڑھاوے تے حضرت مہدی کیتی ہے میرے فرمایا شاہجہاں نماز پڑھاوے حضرت سیدنا ابو بکر صدیق یار روندا ہوئے گا صدیق نے برس دیا کھانا نماز پڑھائی ہوئے گی اے لوگوں نبی امامت کا شرف ملے ہے بڑی بڑی گل ہے چھوٹی گل ہے تے بڑے بڑے صدیق دے خاندان صدیق دے دشمناں تے منہ بند ہو گئے سن جدوں جناب شرم ملے میرے ابو بکر نو جان دیو کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون پیارے ابو بکر نبی پاک بیماری دی حالت دی اندر ایک دن اس طرح مسجد نبوی تے آ گئے صحابہ نو جمع کر لیا منبر تے بیٹھ گئے تے میرے آقا نے خطبہ شروع کر دیتا ہے آپ فرماتے ہیں لوگوں ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے وہ چاہے تے دنیا دی زندگی نو پسند کر لے وہ چاہے تے اللہ پاک دی ملاقاتاں تے جنتاں نو پسند کر لے اس بندے نے اللہ پاک دی ملاقاتاں تے جنت دی زندگی نو پسند کر لیا ادھر جناب والا صحابہ ویندے نے پے صدیق روئی جاندے نے پے مجلے تے بیٹھ کے آنسو بہاندے نے پے تے میرے پیغمبر نے اس موقع تے کچھ حکم دیتے کچھ وصیتاں نصیحتاں کیتیاں نے تے میرے آقا فرماندے ہو میرے دیوانے ہو ایک گل سن لو فرمایا مسجد نبوی دی دروازے نے مسجد دے اندر جتنے دروازے کھلے نے فرمایا سارے اندر دروازے پر میرے ابو بکر تا بوا بند نہ کریا میرے صدیق نہ کریا دے تے میرے پیغمبر نے پھر آکھیا اور لوگوں میں زندگی دی اندر اللہ اللہ کسے نے کوئی میرے کو باتاں کاٹا ہویا ہوئے تے میرے کو بدلہ لے سکتا ہے میں بدلہ کھڑاواں میرے حضرت نبی پاک تے نبی پاک دا ایک دیوانہ اٹھیا اٹھ کے آندا حضور میں بدلہ لینا چاہنا صحابہ بڑے حیران حسن تے حسین بیٹھے عمر تے صدیق بیٹھے بلال تے طلحہ سعید بیٹھے ہوئے نے کون ہے کی جرت پہ گئی ہے نہیں کہ ظہوروں آندا پیا میں بدلہ لینا تے میرے آقا فرماتے نے پر ہو جاؤ انہوں آن دیو میرے لاگے آن دیو کہ آگیا آندا ہے ایک غزوے دے موقع تے تسی سفر سیدیاں کرن دے صبح میری کمر تے چھڑی ماری سی تے میرے آقا فرماتے نے آ دیوانیاں روز محمد کو بدلہ مل لے ایتھے بدلے دے دیا آگے بدلے میں نہیں دے سکتا ادھر دیوانہ ایج کھڑا ہے میرے نبی پاک نے چھڑی منگوا لی فرمایا پڑھاؤ نہ چھڑی وہ کٹنا عمر تلوار رکھ کے تجلا سارے صحابہ ایران نے بڑا کیے در چھڑی دیتی گئی آندے آقا ایوے نہیں جدو تسا چھڑی ماری سی میری کمر تے کپڑا کوئی نہیں سی آقا میں تیوں میں بدلہ لینا میں تیوں میں بدلہ لینا ذوق دی گل لینا تے میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو کڑتا سے آپ آتی چیخاں نکل گئی نبی پاک ویکھ کے اتنا جنا احساس ویکھ کے گرم نکل گئی تیب دا جناب میرے آقا فرماتے ہیں آپ بدلہ للہ اگے ودی ہے چھڑی سوٹ دیتی ہے حضور دی مہر نبوت نو چمی جاندا ہے پیا چمدا ہے پیا کمر نو چمدا پیا تے آندا حضور گستاخی معاف کریا دے بھلائے کیویں ہو سکتا ہے کہ میں تواڈے کولوں بدلے لواں آقا میری تے خواہش سی اور میری انجی نجات ہو جائے میں تواڈے جسم نو چمنا چاہتا سا میں تواڈی مہر نبوت نو چمنا چاہتا سا تے میرے پیغمبر نے
اس کیتا فرمایا لوگوں میرے دیوانے ہو اپنے ہو پیارے ہو فرمایا آج میں سارے دے بدلے دے دیتے نے گل بڑی وڈی دے فرمایا آج میں سارے دے بدلے چکا چھڈے نے پر میں ایک بندہ ہے جدے بدلے میں نہیں دے سکتا او دے احسان میں او دیاں قربانیاں نے او دے بدلے محمد نہیں چکا سکتا فرمایا میرا یار ابو بکر صدیق ہے فرمایا سب دے بدلے دے تیرے احساناں تے بدلے قیامت نو رب کو لے کے دیاں گا تینوں بدلے اللہ عطا کرے گا کون حضرت صدیق اکبر محسن اسلام حضرت صدیق اکبر جس ابو بکر اسلام دی خاطر بڑیاں قربانیاں دیاں نے دھیان کرو ذرا غور کر کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے پہلے اعلان کیا حاضر میرے حضور سوچا ذرا آزمایا صدیق نے سوچا ذرا آزمایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے تن من دھن اولاد بھی واری تن من دھن اولاد بھی واری حضور پر زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے بستر میں نہیں آخنا بولو تھوڑی مرضی گل سنو اللہ اللہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے میرا فیورٹ کلام ہے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے آقا نے سب قرضے ادا دنیا کر چھوڑے آقا دنیا تے ادا کر چھوڑے محشر نو رب تو بقایا لینا صدیق نے محشر نو رب تو لینا بقایا صدیق نے کتنا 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 بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگایا صدیق نے اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نہ کر
گل کری آخری گل مکاوا سرد سردی دی دن نے حضرت جناب عمر دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے فرما دیا نے میرے بابا ابو بکر نے سردی دے دنوں دے اندر غسل کر لیا غسل کیتا ہے تے سردی جی لگ گئی ہے بخار ہو گیا میرے صدیق نو بخار چڑھ گیا ہے ایک دن دو دن تین دن چار دن 5 دن 15 دن میرے ابو بکر نو بخار رہا ہے طبیعت دن با دن بڑی ناساز ہوتی جا رہی ہے طبیعت بڑی خراب ہے میرے صدیق اکبر دی حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن نماز دا وقت ہو گیا ہے ہمت کوئی نہیں میرے پیارے ابو بکر دے اندر فرمایا شہید کرنا میرے دوست میرے پیارے حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو کہنا نماز پڑھا دیو ادھر جناب والا جناب ابو بکر بیماری دی حالت دے اندر فرما دینے فرمایا اے دسو میں پیچھے کنا کو چھڑ کے جا رہا ہوں سارا حساب کتاب لگایا گیا ہے وقت امیر المومنین نے وقت خلیفہ نے سارا حساب لگایا گیا اساسے کنے نے آخر جناب والا ایڈی بڑی حکمرانی کی ہے کنا مال تے کنیاں جائیداد تے کنے پلازے تے کنیاں زمیناں کنے باغ چھڑ کے جاندے نے پے حساب کیتا گیا ہے تے حضرت امیر المومنین صدیق اکبر پیچھے صرف ایک غلام تے ایک اونٹ اور کچھ نہیں ہو حضرت عمر فاروق نو بلایا گیا فرماتے نے عمر جی اے لو کیونکہ خلافت دا نظام میرے بعد تہاڈی سپرد کیتا جانا ہے اے ایک غلام اے ایک اونٹ گواہ ہو جاؤ ابو بکر نے وہ بھی تانوں دے دیتا ہے اس جناب والا رایا تے بیت المال دے اندر واپس کر دیتا ہے اپنی پیاری بیٹی عائشہ نو زندگی دے اندر ایک باغ تحفہ کیتا سی فرمایا عائشہ مینوں ڈر جی اللہ کہتا ہے میں باقی دھیاں پتراں نو بھی جناب کول دینا ہے یہ کام کرو بات مینوں واپس دے دے ماں جی عائشہ نے کہا ابا دی باغ واپس کرنی ہے ادھر جناب والا ویلا گزریا ہے فرماتے نے میری ایک جناب وصیت ہے مینوں غسل میرے دنیا تو جان تو بعد غسل میری زوجہ اسماء بنت امیس دے گی ادھر جناب والا وصیتاں کر دینے پے اللہ نال فرما دینے عائشہ ایک گل تے دس جدو حضور دنیا تو گئے سن آقا دے لاگے سب تو نزدیک تو ہے نبی پاک دا سر تیری جناب والا گود دے اندر سی تیرے سینے نہ لگے آیا سی تے اج ایسا پیاری جناب والا باپا دا سر بھی گود دے اندر جان دیو ایک دفعہ حضرت عائشہ نے خواب ویکھی فرمایا بابا میں ایک خواب ویکھیا کی ویکھیا آسمان تو 3 چاند اتر آئے نے حجرہ ماں عائشہ دے اندر جناب ابو بکر نے تعبیر کی فرمایا عائشہ بیٹھی ہے حجرے دے اندر 3 کائنات دی عظیم شخصیتاں نو دفن کیتا جائے گا سب تو پہلے مرشد کریم جناب محمد پھر ابو بکر نو پھر عمر بن خطاب رضی اللہ تعالی عنہما نو ادھر جناب والا آپ فرماتے نے عائشہ ایک گل دسنا نبی پاک نو کفن کنیاں چادراں چ دتا ساڈے فرمایا 3 چادراں دے اندر فرمایا 2 کپڑے میرے جسم تے نے ایک کپڑے دا انتظام کرو 3 کپڑیاں دے اندر مینوں بھی جناب دفن کیتا جائے گا کفن پہنایا جائے گا حضرت عائشہ فرماندیاں نے بابا تواڈے واسطے نویں کفن دا بندوبست کر لیا جائے گا تے آپ فرماندے نے عائشہ نویں کپڑے دا حقدار زیادہ زندہ بندہ ہے جن دنیا تو ٹر جانا ہے مٹی تلے گھسیٹا ہو جانا ہے وقت لنگیا ہے حضرت صدیق اکبر لوگ کہنے لگ مار آتے نے پہ عمر ہوتے نے پہ حضرت علی ایک دن آئے کھڑے ہو کے تے رون لگ پہ فرمایا ہے پیارے ابو بکر دی انی تکلیف برداشت کر دیو پہ فرمایا میں کوئی طبیب نو بلاواں فرمایا نا علی پیاریا طبیب نے چیک کر لیا ہے ہن طبیباں دیاں لوڑاں مک گئیاں
آخیا میں جو چاہواں کر سکنا ہن تے بس دنیا تو رخصت ہوندا میرا قریب آ گیا ہے. ایک جناب والا آخری وقت قریب قریب ہے, دن سنواردا ہے لوگوں, سمار دا دن نبی پاک دی رحلت بھی سمار والے دن ہوئی ہے, میرے ابو بکر صدیق دی رحلت بھی سمار والے دن ہوئی ہے. ایک جناب والا سمار دا دن میں 63 سال عمر پائی ہے میرے ابو بکر نے, جس جان تو رخصت ہو گئے, دنیا تو چلے گئے. جانتے ہو باپ دنیا تو جائے تے بیٹیاں دی غم دی چادر آ جاندی ہے. بیٹی عائشہ صدیقہ طیبہ طاہرہ اوے تھا جتے بیٹی جناب پہلا اپنے سرتاج نو چھوڑیا. ہن باپ ابو بکر بھی دنیا تو چلے گئے نے, ویلا لنگیا ہے, جنازے دا اہتمام کیتا گیا. جنازہ جناب والا حضرت جناب ابو عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا ہے. 22 جمادی الاخری 13 ہجری ہے, دن سمارتا ہے تے وقت دا امیر المومنین یار غار خلیفہ اول جناب والا دنیا نو